تو بچایا جدی پشتی جدی پشتی حق والے توحید والے دیکھی اس چور دروازے لوگ کسی شیطان آ کے مت نہ مار دے، کسی کبر گھمنڈ اندر مبتلا نہ کر دے، کسی شیطان گمراہ نہ کر دے۔ اگر گناہ تو بچے تو کہنا رب دا رحم ہو گیا، اگر عقیدہ توحید و سنت دیتا ہے تو رب دے نام نو آگے کرنا ہے، اونچا کرنا ہے، کہنا اللہ پاک دا ساڈے تے فضل ہو گیا ہے۔ یہ حضرات توجہ میرے والے تے حضرت یوسف دی سیرت ایک اور بات بیان کرا، میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا حضرت یوسف علیہ السلام جدوں انج مصر دے تخت تے جلوہ فروز ہو گیا ہے، حیل دے باسی حضرات توجہ فرمانا انج مصر دے تخت تے تشریف فرمانے، انہاں دے مترے بھرا انہاں دے کول چل کے آئے تے انج ٹک ٹکی باندھ کے ویکھی جا رہے نے ویکھی جا رہے نے، ویندیاں ویندیاں پہچان کے کہندے نے انت یوسف، لگدا ہے تو تے یوسف ہے۔ حضرت یوسف علیہ السلام نے فرمایا انا یوسف، میں یوسف ہاں۔ حضرات دیکھو آپ بھی نبی ہے، باپ بھی نبی ہے، دادا بھی نبی ہے، نیکا پاکاں دی لڑی ہے، لیکن حضرت یوسف نے کڈی سادگی دے نال اپنا نام لیا ہے۔ اور جس بندے دے دل اندر ایمان ہوندا جنا چھوٹیاں وڈیاں ناماں تو نہیں لڑدا، اشتہاراں فلیکساں تو نہیں لڑدا، اور سلیٹاں پلیٹاں تو نہیں لڑدا، اپنے نام دے لاحقے سابقے نال نہیں لڑدا۔ اونوں یہ نہیں ہوندا کہ میرا نام اونچا ہو جائے، میری پارٹی اونچی ہو جائے، میری سیاست اونچی ہو جائے۔ او زندگی بھر اونچا کردا ہے تے رب دے نام نو اونچا کردا ہے، آگے کردا ہے تو رب دے نام نو آگے کردا ہے۔ اور اگر کسی موقع تے اپنی پہچان کروانی بھی پہ جائے تو بڑی سادگی دے نال نام لیندا ہے، بڑی آشی دے نال اپنا نام لیندا ہے۔ دیکھو انہاں بھراواں نے آکھیا تسی یوسف ہو، حضرت یوسف فرمان لگے ہاں انا یوسف، میں یوسف ہاں۔ سادگی دے نال اپنا نام لیا کر، آشی دے نال اپنا نام لیا کر، ریا دے کولوں بچ جا، دکھلاوے دے کولوں بچ جا، اپنیاں نیکیاں نو اوپن کرن تو بچ جا، اپنیاں نیکیاں اپنے تقوی اور اپنی باللہیت نو اپنے اور اپنے رب دے درمیان راز رکھیا کر۔ اور تیری نیکی دی معراج اس بات اندر ہے، تیری نیکی دا کمال اس بات اندر ہے کہ تو اعلیٰ درجے دا تہجد گزار بھی ہے، اعلیٰ درجے دا متقی بھی ہے، اعلیٰ درجے دا سخی بھی ہے، اعلیٰ درجے دا نمازی بھی ہے، لیکن جدے تیری زبان چو کوئی بول نکلدا ہے انجی پتہ لگدا ہے کہ پتہ نہیں کتنا گناہگار بول رہے ہیں، پتہ نہیں کتنا خطا خار بول رہے ہیں۔ چار نمازاں پڑھ کے تے بڑے بڑے بول بولنے، بڑے بڑے دلاں نو زخمی کرنے، بڑے بڑے معصوماں دے چہریاں دی مسکراہٹاں چھیننے، اے دی وجہ اے کہ اسی نیکی نو اللہ دا فضل نہیں سمجھیا بلکہ گھمنڈ دا شکار ہو گئے، نہ جانے کس فخر دے اندر مبتلا ہو گئے۔ حضرت یوسف علیہ السلام دے کولوں پوچھیا، کہنے لگے انت یوسف، تو یوسف ہے؟ حضرت یوسف فرماندے نے انا یوسف، میں یوسف ہاں۔ تے پران دے نے یوسف اسی تے تینوں کھو دے اندر سٹ کے آئے، اج تو مصر دے تخت تے کیویں پہنچے، رتبہ مقام کیویں ملیا ہے؟ اہل دے باسیو نبی یوسف نے اے نہیں کیا میں دھکے تھوڑے کھادے نے، میں کوششاں تھوڑیاں کیتیاں نے، میں محنتاں تھوڑیاں کیتیاں نے، نہ میں کیتی ہے تے نہ اے کیا میں بابا یعقوب دے طفیل پہنچیا، نہ اے کیا میں پنج تن دے وسیلے نہ ایتھے پہنچیا، بلکہ جڈا سونا بول بولیا میرا دل کردا ہے تہاڈی مسجد دی دیوار تے لکھ دیا، اللہ دی قسم ہے میرا دل کردا ہے تہاڈے متھیاں تے لکھ دیا، تہاڈے گلے دی مالا بنا دیا۔ حضرت یوسف دے کولوں جدوں پوچھیا نے اس مقام تے کیویں پہنچیا، کی بنیا ہے، تے حضرت یوسف فرماندے نے قد من اللہ علینا اللہ پاک نے احسان کر دیتا ہے، گڈی سونی ہے، کوٹھی سونی ہے، گھر بار سونا ہے، عزت مقام شان کاروبار ہے، اللہ پاک نے تینوں نعمتاں دے نال مالا مال ہی کیتا ہے۔ اج دا نکمے طالب علم گناہگار کولوں بول یاد کر کے لے جا، نالے چوم چوم کے پڑھیا کر، نالے چوم چوم کے رویا کر، جدوں بھی اج نعمتاں ول چاتی پوے، بچیاں ول چاتی پوے، بیٹیاں ول چاتی پوے، کاروبار ول تیریاں نظراں بہن، اے کہنا قد من اللہ علینا، کئی
کئی بندے اجے تک سمجھتے جے مینوں جڑی روٹی مل رہی ہے نا مینوں گلاں سنانیاں بڑیاں آدیاں نے مینوں جڑی روٹی مل رہی ہے میری دکان ٹکانے تے وے میرے ملازم بڑے ایکٹیو نے میں کاروبار بڑا منفرد نرالا کرنا آئیے میرے فیصلہ آباد میں تانوں بڑے بڑے ٹکانے تے بیٹھے لوگ دکھاواں جڑے ایک ایک ڈنگ دی روٹی تو پریشان جے مقروض جے اج اللہ پاک نے تینوں عزت عطا کیتی ہے مقام عطا کیتا ہے نہ شرک کریا کر نہ کبر کریا کر کیا کر رب دا احسان ہو گیا ہے حضرات اللہ پاک دی توفیق دے نال تواڈے سامنے میں تقریباً 3 لفظ بیان کر چکے ہاں جے گناہ تو بچے ہو تو کہنا رب دا رحم ہو گیا ہے جے عقیدہ تو ہدایت سنت ملیا کہنا اللہ دا فضل ہو گیا ہے تے جے پنڈ اندر محل اندر معاشرے اندر تہاڈی عزت ہے بلے بلے مقام و مرتبہ ہے ڈگری اعلی ہے عہدہ اعلی ہے منصب اعلی ہے کسے گمنڈ دا شکار نہیں ہونا کہنا ساڈے تے اللہ پاک دا احسان ہو گیا ہے حضرات آئیے ایک قدم اور آگے بڑھا میرے اور تہاڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ایک نبی گزرے نے بادشاہ گزرے نے ان دا نام حضرت سلیمان علیہ السلام پرندیاں دیاں بولیاں بھی جان دے توجہ میرے وال حکمرانی بھی ہے بادشاہت بھی ہے ہوا بھی تابع جنات بھی تابع اج جڑا کام تسی ہوائی جہازاں دے کولوں لے رہے ہو یہی کام حضرت سلیمان علیہ السلام ہوا دے کولوں ادوں لے رہے نے پرندیاں دیاں بولیاں بھی جان دے نے جن بھی تابع ہوا بھی تابع بادشاہ بھی نے نبی بھی نے باپ نو بھی اللہ نے بڑا کمال دیتا ہے حیل دے باسیو انج ایک دن درس دے رہے نے اپنے صحابہ نو تے درس دیندیاں کی آندے نے کتے لوکاں دے عقیدے دا بیڑا غرق نہ ہو جائے کتے لوگ مشرک نہ ہو جان گے پتہ نہیں کیڑی گدڑ سنگھی ہے سلیمان دے کول پتہ نہیں سلیمان کی کردا ہے دناں جی چڑھ گیا بڑا مقام ملیا اے لوگ بھی تہاڈے عقیدے دا بیڑا غرق کرن گے تہاڈے منہ تے تہاڈیاں تعریفاں کر کے اپنا پلہ جھاڑ دیا کر جدوں کہ بندہ تیرے منہ تے آ کے تیری تعریف کرے تیرا سینہ جل جائے تیرا دل جل جائے کہ میرے جن نکمے پاپی گندے بندے دی تعریف کیوں کرنا ہے تعریف اس رب دی کر جن نے میرے جے گناہگار دے ایپاں نو ڈھک کے تے عزت عطا کیتی ہے تعریف اس رب دی کر جن نے میرے تے کرم نوازی کیتی ہے جی القا پاک سن کے عہدے سن کے ڈگریاں سن کے تیرا دل جلدا ہے کڑدا ہے سمجھ لے تیرے دل اندر ایمان کرو دادا موجود ہے اگر تو اپنی تعریفاں سن کے اور زیادہ چوڑا ہو جانا ہے اپنی تعریفاں سن کے اور زیادہ پھول جانا ہے سمجھ لے تیرے سارے معاملے کھوکھلے نے حضرت سلیمان نے ویکھیا کہ لوکاں دا عقیدہ نہ تباہ ہو جائے حضرت سلیمان انج ایک دن درس دے رہے ہیں جویں تسی ماشاءاللہ درس قرآن پاک دا اہتمام کیتا ہے تے درس دیندیاں کی آندے نے فرماندے نے یا ایھا الناس علمنا منطق الطیر اوتینا من کل شیء ان ھذا لہو الفضل المبین چار ڈگریاں لے کے توجہ میرے والو جوانو 4 ڈگریاں لے کے ماں نو تو کر کے بلانا ہے باپ نو تو کر کے بلانا ہے وڈے بھرا دا حیا نہیں کردا بہن دا حیا نہیں کردا تو 4 لفظ پڑھ کے 2 ڈگریاں لے کے تے بڈھے باپ نو بجلی دے بل تو لڑنا تے بڈھی ماں نو انا تینو عقل نہیں سمجھ نہیں اور تو 4 لفظ پڑھ کے بڈھے باپ نو رلانے 4 لفظ پڑھ کے گھر دے اندر بڈھی ماں نو پریشان کرنے ایتھے پرندیاں دیاں بولیاں بھی جانتے نے رب نے علم دے اندر کمال اس قدر زیادہ عطا کیتا ہے کہ پرندیاں دیاں بولیاں بھی جان رہے ہیں اور اوتینا من کل شیء دنیا دی ہر نعمت انہاں دے کول ہے تے حضرت سلیمان نے فرمایا ان ھذا لہو الفضل المبین یہ اللہ پاک دا فضل مبین ہے میرے بابا جی میرے ویر جی میرے بھائی میری عزیزہ میری بیٹی میری روحانی ماں گھر سونا نظر آئے کاروبار سونا نظر آئے اولاد سونی نظر آئے بچیاں با پردہ نے الحمدللہ عقیدہ سونا نماز سونی ہے یہی کہنا ان ھذا لہو الفضل المبین تیرے نالوں زیادہ سونیاں شکلاں نے تے تیرے نالوں زیادہ لمیاں داڑیاں نے تیرے نالوں زیادہ چٹے رنگ نے تے
تیرے نالوں زیادہ پیسے روپیے نے اللہ دی قسم حجراں دی پوجا کر دے جے شجراں دی پوجا کر دے جے قبراں دی پوجا کر دے جے اللہ معاف فرمائے کائنات دا گھنٹا تے کٹیا ترین شرک کر دے جے اپنی کھڈیاں نال کالیاں ٹاکیاں بن کے اپنے رکشیاں دے نال ننے منے بچے دے جوتے ٹانگ کے اے بدبخت اندے مینوں ایکسیڈنٹ تو بچاندی ہے تے کالے رنگ دی ٹاکی بچاندی ہے مینوں نظر بد تو بچاندی ہے تے ننے بچے دی جوتی بچاندی ہے اس گئے گزرے دور دے اندر اگر تینوں عقیدہ توحید مل گیا اس گئے گزرے دور دے اندر اگر تینوں عقیدہ سنت مل گیا مال مل گیا اولاد مل گئی ہے کاروبار مل گیا معاشرے اندر عزت مل گئی ہے لوگ تینوں کھلا کے فخر محسوس کر دے نے تیرے کو دعا کرا کے فخر محسوس کر دے نے تو جماعتیاں دا جینا حرام کر دیتا ہے تو تنظیم دا جینا حرام کر دیتا ہے تو مسجد والے دا جینا حرام کر دیتا ہے ہر جگہ تے جا کے تفرقے دی بات کرنے ہر جگہ تے جا کے منافقت کرنے ہر جگہ تے جا کے چغلی کرنے ہر جگہ تے جا کے غیبت کرنے اور پیاریاں دیاں چہریاں دیاں تو مسکراہٹاں چھین لئی نے نہ میرے ہر ویلے پچھیا روے اللہ دی یاد دے اندر واؤ میرے مالکا میرے جے نکمے گناہگار دے تو اینے فضل کر دے بڑی لذت جو اس گل دے اندر کہ بندہ اپنا پلہ چاڑ کے گوے مالکا میں کچھ نہیں کیتا حافظ ابن قیم رحمت اللہ علیہ نے مدارج السالکین دے اندر بڑی پیاری بات لکھی ہے آپ صاحب فرماندے نے بندہ حج کردے نا اللہ راضی ہوندا ہے بندہ عمرہ کردے نا اللہ راضی ہوندا ہے بندہ نماز پڑھدا ہے نا اللہ راضی ہوندا ہے لیکن آپ صاحب فرماندے نے اللہ سب نالوں زیادہ بندے تے راضی ہو ہوندا ہے ازمائشاں دی چکی دی اندر بندہ آپ پسدا ہے پریشان بندہ آپ ہوندا ہے توجہ میرے وال مصیبتاں بندہ آپ برداشت کردا ہے سارا دن محنت مزدوری آپ کردا ہے بچی نو آپ پالدا ہے بچے نو آپ پالدا ہے لیکن جدوں بچی جوان ہو گئی با پردہ ہو گئی شادی ہو گئی دکان مکان عزتاں مل گئیاں ساری زندگی دکھاں دی چکی اندر آپ پسدا رہیا ہے جدوں عزت ملی ہے تیج پلہ چاڑ کے کہندا میرے اللہ میں کچھ نہیں کیتا سب کچھ تو ہی کیتا ہے نبی کل کائنات علیہ السلام نے ارشاد فرمایا ہے آقا علیہ السلام ارشاد فرماندے نے کہ جدوں بندہ اینی گل کہندا اپنا پلہ جھاڑ دیندا ہے نا اللہ فرماندے نے بندیا دکھاں دی چکی اندر تو پسنا ہے ازمائشاں دی چکی اندر تو پسنا ہے امتحاناں دے اندر تینوں میں مبتلا کیتا ہے تے جدوں عزت ملدی ہے تے اللہ میں کچھ نہیں کیتا جا میں اللہ نے تیرے زندگی پر دے گناہ معاف کر دیتے نے تے تینوں اپنی جنت دا مہمان بنا دیتا ہے یا ایوہ الانسان ما غرک بربک الکریم الذی خلقک فسواک فعدلک فی ای صورت ما شاء آئیے نہیں سمجھے گا اور واقعہ سنانا چاہنا میرے پیارے بھائیوں بڑیاں کانفرنساں دے مزاج بگڑ چکے جے معاف کرے آجے اسی سمجھنے جنی دیر تک 4 نعرے نہ بجن سبحان اللہ دی چھل نہ آئے اور مولوی تے مولوی نہ چڑھیا ہوئے انی دیر تک کانفرنس کامیاب نہیں پروگرام کامیاب نہیں اس مسجد دی انتظامیہ میں مبارکباد دینا اور جو میرے گجرات ضلع دی اکابرین تشریف فرمانے میں مبارکباد دینا اس وقت حالات دا تقاضا کہ ایسے سنجیدہ موضوعات اور دروس کا اہتمام کیتا جائے لمبیاں چوڑیاں کانفرنساں اور اخراجات نالوے پروگرام زیادہ فائدے مند نے انہوں ترجمہ کلاس سمجھو حدیث کلاس سمجھو آئیے جو پیغام توڑے پیش خدمت کرنا چاہنا حضرت سلیمان علیہ السلام دے ملکہ بلقیس دے نال مذاکرات جاری نے تے ملکہ بلقیس نے حضرت سلیمان دے کول آن دا ارادہ کر لیا ہے ایک دن حضرت سلیمان انج اپنے صحابہ دے اندر بیٹھے نے کہ نبی کل کائنات امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے بیان کی تھا کہ نبی سلیمان آندے نے میرے یاروں ہے کوئی تھوڑے جو جڑا ملکہ بلقیس دے ان کو پہلے سبا دی ملکہ یمن دے علاقے سبا دی ملکہ بلقیس دے ان کو پہلے او دا تخت کوئی میرے کو لے کے آ جائے میری بارگاہ اندر پیش کر دے حضرات ایک جن کہنے لگا حضرت جی میں او دا تخت تہاڈی بارگاہ دے اندر پیش کراں گا چند گھنٹیاں دے اندر تہاڈی مجلس ختم ہوئے گی تے میں تخت تہاڈے سامنے پیش کر
کر دیا گا. حیل دے باسی حضرات توجہ میرے بار رکھیا جے. ایک اور صحابی کہنے لگا انسان اے نبی سلیمان تہاڈی مجلس مکن تو پہلے نہیں میں لمحہ پر دے اندر دا تخت تہاڈی خدمت پیش کر دیاں گا. حضرات اٹھائی اللہ دا قرآن تو 2 ٹکے دا کام کرنا ہے تے شیر دے صاحب دے نال لوگاں دے کولوں تعریفاں دے مطالبے کرنا ہے. ذرہ عمل کرنا ہے تے ٹنا منا کبر تے تکبر کرنا ہے. اے نبی پاک حضرت سلیمان دے صحابی نے لمحہ پر دے اندر نبی سلیمان دے سامنے تخت کر دیتا ہے. رب دا قرآن اندر فلما راہ مستقرن اندا جدوں حضرت سلیمان نے ویکھیا ہے کہ لمحہ پر دے اندر ملکہ بلقیس دا تخت تہاڈی مسجد نال کئی گنا بڑا نے موتی جڑے ہیرے جڑے جواہرات جڑے اے تخت حضرت سلیمان دے سامنے پیش ہو گیا. کہ جدوں حضرت سلیمان دے سامنے پیش ہویا ہے نبی سلیمان نے نہیں آکھیا ویکھیا پھر میرا کمال اے نہیں کہ حضرت داؤد دے طفیل آیا اے نہیں کہ حضرت ابراہیم دے صدقے آیا ہے بلکہ حضرت سلیمان علیہ السلام نے جدوں تخت دیکھیا ہے تے تخت دے کے کی کہندے نے ھذا من فضل ربی ھذا من فضل ربی لیبلونی اشکر ام اکفر ومن شکر فانما یشکر لنفسہ ومن کفر فان ربی غنی کریم. گالی میں نکمہ طالب علم کہنا چاہنا ویریا کسے شرک تے کبر اندر مبتلا نہیں ہونا. تے وہ بڑے تو بڑا جماعت دا کام کرے مسلک دا کام کرے. تیرے دور دے اندر جماعت دا بڑا کام ہویا تنظیم دا بڑا کام ہویا بڑی جب مسجداں پڑھیاں نے بڑے لوگ اہل حدیث ہوئے نے بڑے لوگ سنت دے قریب آئے نے. یہی کہنا ہے ھذا من فضل ربی اے میرے اللہ دا فضل ہے اے میرے اللہ دا رحم ہے اے میرے اللہ دا احسان ہے اے میرے اللہ دا کرم ہے. حضرت سلیمان علیہ السلام نے بھی یہ کیا ہے. آئیے میں قرآن پاک دے 16ویں پارے سے ایک اور دلیل پیش کر میرے اور تہاڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے بیان فرمایا ایک بادشاہ گزریا ہے. حیل دے باسی اس بادشاہ دا نام جے ذوالقرنین. ذو دا معنی ہے والا, کرن کہندے نے کنارے نو, کرنین دا معنی ہے 2 کنارے والا, ذوالقرنین دا معنی ہے او بادشاہ جڑے زمین دے ایک کنارے تو لے کے تے زمین دے دوسرے کنارے تک انہیں پوری زمین دا چکر لگایا ہے. حضرات چکر لگاندا ایک علاقے دے اندر چلا گیا ہے. لوگ کہندے نے ذوالقرنین اے جڑی قوم ہے نا یہ جوج مجوج دی ہے سانو پریشان کر دیے. دھیان میرے وال انہاں دے درمیان تے ساڈے درمیان کوئی رکاوٹ کھڑی کر دے, دیوار کھڑی کر دے. حضرات رب دا قرآن آندا ہے لوہے دیاں پلیٹاں آ گئیاں, لوہے دیاں سلیٹاں آ گئیاں, تانبا پگلایا گیا, شیشہ پگلایا گیا. پچھو علماء دے کولوں رب دی زمین تے ایک اتنی لمبی چوڑی دیوار بن گئی ہے جہو جی دیوار اج تک کدی نہیں بنی ہے. کائنات دا منفرد کارنامہ سر انجام دیتا ہے. تے جدوں انج دیوار بن گئی نا تے دھیان تہاڈا میرے والے تے تربیت دی بات کراں. لوگاں نے کیا واہ ذوالقرنین تو کمال کر دیتا ہے, واہ ذوالقرنین تو حد کر دیتی ہے. یاد رکھو اہل حدیثو صرف اچھی آمین کہنے دا نام اہل حدیثیت نہیں جے, کلے رفع الیدین دا نام اہل حدیثیت نہیں جے, پیر نہ پیر ملان دا نام اہل حدیثیت نہیں جے. درجنوں نہیں سینکڑوں حدیث ایسیاں نے جنہاں تے اسی عمل نہیں کردے. اور نہ حدیث جو ایک حدیث صحیح بخاری پاک اندر ہے آپ نے فرمایا جڑا بندہ تواڈے منہ تے تواڈی تعریف کردا ہے اے دوستی دے روپ اندر تواڈا دشمن ہے. اور اگر تواڈا بس چلے تو مٹھی مٹی لے کے اے دے منہ دے اندر ڈال کے دے منہ نو بند کر دیو. لیکن دیکھ لو اللہ تعالیٰ معاف فرمائے اسی اپنے خوشامدی رکھے نے انہاں دے منہ تو تعریفاں سننے بھی سارے معاملات تواڈے سامنے موجود نے. تے جڑا ساڈے تے تنقید کرے ساڈی نماز دی اصلاح کرے ساڈے پردے دی اصلاح کرے ساڈے معاملات دی اصلاح کرے سانو دشمناں نالوں بھی زیادہ بدتر لگدا نا میرے بھائیو. اج دے پروگرام دا ایک سنجیدہ پیغام ہے جڑا تواڈے تے تنقید کرے اپنے تے تنقید برداشت کریا کر. تو نبی نہیں, تنقید رب دے نبی تے نہیں ہو سکتی, تنقید رب دے رسول تے نہیں ہو سکتی. ہر دوسرے تیسرے چوتھے تے تنقید ہو سکتی ہے. باہر سورج جدوں انہاں نے تعریفاں کیتیاں حضرت ذوالقرنین علیہ السلام جڑے نے انہاں نے ویکھیا لوگاں دا عقیدہ تباہ ہو رہا برباد ہو
ہو گیا، مینوں کرنی والا سمجھ رہے نے، توجہ میرے وال دھرنی والا سمجھ رہے نے۔ حضرت ذوالقرنین نے جدوں ویکھیا نا تعریفاں میریاں کردے نے، قرآن پاک دا 16واں پارہ تے جڑا بول ایتھے حضرت ذوالقرنین نے بولیا میرا دل کردا سٹیکر بنا دیا، بینر لگا دیا، گلی گلی لکھ دیا۔ حضرت ذوالقرنین نے کی فرمایا، چلیو ذوالقرنین دیاں تعریفاں نہ کرو، اے جڑی تانوں دیوار نظر آ رہی ہے، ھذا رحمت من ربی، ھذا رحمت من ربی فاذا جاء وعد ربی جعلہ دکا وکان وعد ربی حقا۔ اللہ دی رحمت ہے، تو کوٹھی سونی پا لئیے، تو کوئی پروگرام سونا بنا لیا ہے، تو کوئی ادارہ سونا بنا لیا ہے، کوئی مسجد سونی بنا لئیے، اس تو علاوہ یا کوئی تو اور پیارا کام کر لیا ہے، یہی کہنا اللہ پاک دی رحمت ہو گئی ہے، یہی کہنا اللہ پاک دا احسان ہو گیا ہے، یہی کہنا اللہ پاک نے رحمت کر دیتی ہے۔ مکان وال وین رب دی لوگ پتہ کی کہندے نے، تو جو میرے آندے نے میریاں کوششاں دا نتیجہ جنوں ملدا ہوندا تہاڈیاں دعا، ایک تے تہاڈیاں دعاواں لے کے بہ گئی ہاں۔ علماء کرام تشریف فرمانے او پیندیاں لیندیاں لوگاں دیاں دعاواں، لوگاں دیاں تعریفاں نہیں کری دیاں۔ دیکھو نا اگر کسی بندے نے ہاتھ پوچھیا نا جی کی حال ہے، الحمدللہ ماشاء اللہ لا حول ولا قوت الا باللہ باذن اللہ بمشیت اللہ، اللہ دا فضل، اللہ دا کرم، اللہ دی عطا، ماشاءاللہ۔ رب دے نام نو اگے بھی کرنا، رب دے نام نو اونچیاں بھی کرنا، رب دے نام نو پیچھے بھی نہیں کرنا، رب دے نام نو نیچے بھی نہیں کرنا۔ ایتھے پوچھے نہیں کی حال ہے، اگوں دی تہاڈیاں دعاواں۔ ادھروں پوچھیے کی حال ہے، یہ آندے جی پیراں دیاں دعاواں۔ ادھروں پوچھیے کی حال ہے، یہ آندا ملنگاں دیاں دعاواں۔ یہ آندے نے تہاڈیاں دعاواں۔ جے ملنگاں دیاں دعاواں شرک ہے، پیراں دیاں دعاواں شرک ہے، تے تہاڈیاں دعاواں کتھوں دی توئی دے؟ میں کوئی شرک دا کفر دا کو بڑا فتویٰ نہیں لگا رہا، میں تو اتنی بات کہہ رہا اللہ دے بندوں بھی حال پوچھے نا، پیندیاں لیندیاں کہنا تہاڈیاں دعاواں کسے نبی دا طریقہ نہیں جے، کسے صحابی دا طریقہ نہیں جے، کسے ولی دا طریقہ نہیں جے۔ کوئی تیرے کولو حال پوچھے سب تو پہلے اللہ دیاں تعریفاں دی امپار لگا دیا کر، اللہ دیاں تعریفاں دے ڈھیر لگا دیا کر، الحمدللہ ماشاء اللہ لا قوت الا باللہ۔ رب دی رحمت ہے، رب دا فضل ہے، رب دا نام ہے، رب نے نوازیا ہے، اللہ دا کرم و فضل ہے، سب تو پہلے اللہ دی تعریف تے انبار لگا دیا کر۔ ہاں اگر کوئی تیرا استاد ہے، تیرا عالم ہے، تیرا بڑا ہے، اینی گل کہن چ کوئی حرج نہیں کہ حضرت صاحب اللہ دیاں بڑیاں رحمتاں نے تے دعاواں تسی پہلے بھی کردے ہو، ہور تہاڈی خدمت چ گزارش ہے مینوں اپنی دعاواں چ یاد رکھیا جی۔ پیندیاں لیندیاں کہنا تہاڈیاں دعاواں میں سمجھنا عقیدہ توحید دی غیرت دے منافی ہے۔ اور پھر کئی لوگ اتنا کہتے ہیں آؤ جی کھانا کھواندے جی، اگے بھی جو تہاڈا ہی دتا کھائیدا۔ چند دن پہلے ایک عورت ملی، عورت جدی پشتی اہل دی عورت، توجہ فرمانا۔ کسی نے پوچھا بھن جی کی حال ہے، اگوں جواب دیندی ہے تے جواب دیندی پتہ کی آندی ہے، آندی جی تہاڈیاں دعاواں نال ہی جیندے ہیں پے، تہاڈیاں دعاواں نال ہی جینے پے ہو میرے پیارے بھائی۔ اللہ نو آگے بھی کرو، اللہ دے نام نو اونچا بھی کرو۔ میریاں دعاواں بعد اندر، تیریاں دعاواں بعد اندر۔ کئیاں نے اپنی گڈیاں دے پیچھے لکھے ہے صرف ماں باپ کی دعائیں نہیں، صرف ماں باپ کی دعائیں نہیں، یہ جملہ مٹا دے، ختم کر دے، ایتھے لکھ دے صرف اللہ کی رحمت، صرف اللہ کا فضل، صرف اللہ کی عطا، صرف اللہ کا کرم۔ تیری والدہ بات جو ہے، تیرا والد بات جو ہے، تیرے استاد دا نمبر بات جو ہے، تیرے چھوٹے بڑے کا نمبر بات جو ہے۔ آئیے اہل حدیث و اہل سنت کہلانے والوں، رب دے نام نو آگے بھی کرو، رب دے نام نو اونچا بھی کرو، رب دے نام نو بلند بھی کرو، شرک دے کولو بھی بچو، کبر دے کولو بھی بچو۔ اے کہنا رب دا رحم ہو گیا ہے، رب دا احسان ہو گیا ہے، اللہ دا فضل ہو گیا ہے، رب دی رحمت ہو گئی ہے۔ نہیں سمجھے بخاری پاک جو ایک واقعہ بیان کرا، جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، بیٹیاں والے ہو، بہنا والے ہو، ذرا غور کریا جے صحیح بخاری شریف اندر ساڈے آئی دے مضمون دے مطابق کڈی پیاری حدیث موجود ہے۔ میری اور تہاڈی ماں، مومنہ دی ماں، ہر اس بندے دی ماں جدے دل دے اندر ایمان ہے، عفیفہ کائنات، صدیقہ کائنات عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دے تومتاں لگ گئیاں۔ حیل دے باسیو غور فرمایا جدو تومتاں لگیاں نے، اللہ دے نبی بھی رو
رہے نے، ام رومان بھی رو رہی نے، سیدنا ابی بکر بھی رو رہے نے، سیدہ عائشہ بھی رو رہی نے، رو رو کے عجیب ہی حالات بن گئے حضرات۔ ایک دن ایسا بھی آ گیا ہے، اج بھی جدو میں بخاری پاک اندر لفظ پڑھنا اللہ دی قسم میرا دل پاش پاش ہو جاتا ہے۔ ایک دن اللہ دے نبی ایڈے پریشان ہو گئے، آپ علیہ السلام سیدہ دے حجرے دے اندر آئے، آ کے آقا فرماندے نے عائشہ اگر واقعی تیرے کولوں گناہ ہو گیا ہے تے عائشہ رب کولوں معافی مانگ لے، عائشہ جے غلطی کر بیٹھی ہے تے اللہ کولوں معافی مانگ لے۔ اللہ اکبر کبیرہ۔ اے دے واسیو جدو نبی پاک نے اما عائشہ نو اینی گل کہی ہوئے گی تو بھی بیٹیاں والا تے میں بھی بیٹیاں والا، تو بھی بہناں والا تے میں بھی بہناں والا، ادو میری ماں دی کیفیت کی ہوئے گی؟ دل کردہ ہوئے گا نا اللہ آسمان ہی پھٹ جائے، اللہ تیری زمین ہی پھٹ جائے۔ لیکن دیکھ لو کڈے کڈے منافقہ لوگاں دا سامنا کرنا پیندا جو، کنیاں کنیاں منافقہ نہ چالاں گے۔ مت سمجھو دین دا کم کرو گے، مت سمجھو توحید دا کم کرو گے، مت سمجھو مسلک دا کم کرو گے، مت سمجھو خودداری نال کم کرو گے تے لوگ تواڈے گلاں اندر پھلاں دا ہار پاؤن گے۔ جتنے اخلاص دے نال، جتنے تقوی دے نال، جتنی للہیت دے نال دن رات ایک کر کے اللہ دے دین دے سچے دائی بنو گے، تواڈے چوں منافق پیدا ہون گے، تواڈے چوں مخالف پیدا ہون گے، جڑے حضرت منہ تے آ کے شیخ شیخ کہن گے لیکن تنہائی اندر تواڈیاں عزتاں دے ڈاکو بن کے تواڈے تے تہمتاں دی بچھاڑ کرن گے۔ لیکن یاد رکھیا جے منافق نہ کل کامیاب تھے نہ آج کامیاب ہے، مل کے بولو نہ قیامت تک کامیاب ہو سکتے نے۔ وہ کل بھی ذلیل تھے، وہ آج بھی ذلیل ہے، وہ قیامت تک ذلیل ہے۔ لیکن یاد رکھے آجے جیڑا ان حالات دی تنگی دے اندر اپنے رب دے نال جڑ جائے، اللہ نو علم و عرفان تے معرفت دے بڑے خزانے عطا کر دے۔ ایہی تے بندے دا امتحان ہے۔ باہر سورۃ نبی علیہ السلام نے نہیں گل کہی کہ میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے گل کہہ کے ٹر گئے تے جے نبی علیہ السلام عالم الغیب نے تے 40 دن روح دی لوڑ کیڑی ہے؟ نعوذ باللہ الیاذ باللہ، جے سارا کچھ نبی نو پتہ ہی ہے کہ صفوان دے نال معاملہ نہیں ہویا، ہارنج پیچھے رہ گیا میری عائشہ دے معاملے، جے نبی عالم الغیب ہے پھر سارا واقعہ ڈرامہ ہی بن جاندا۔ اللہ دی قسم نبی دی عزت بھی نہیں جے بچدی، نبی دی عصمت بھی نہیں جے بچدی، نعوذ باللہ۔ پھر نبی پاک نے جان بوجھ کے سیدہ فاطمہ نو رلایا تے صحابہ نو رلایا ہے۔ باہر صورت میں قرآن پاک اندر پڑھیا، صحیح بخاری پاک اندر پڑھیا ہے، اللہ پاک نے ماں عائشہ دی برات اندر، صداقت اندر تے شان اندر قرآن پاک دیاں 18 آیاتاں نو نازل فرما دیتا ہے۔ کالی زبان والیا، کالے رنگ والیا، باز آ جا، ماں دے بارے زبان درازی تو باز آ جا، صحابہ دے بارے زبان درازی تو باز آ جا، جنہ دی شان اندر رب دے قرآن دیاں 18 آیاتاں آئیاں۔ آسمان دے بارے تو تبرہ کرنا، آسمان دی عزت تے تو حملہ کرنا، آسمان دی شان دے بارے تو اپنی زبان نو دراز کرنا۔ اللہ دی توفیق دے نال جب تک اہل حدیث رب دی زمین تے زندہ ہے، جڑا معاشرہ دی توہین کرے گا او دی زبان نو گدی چو کھیل دتا جائے گا، کتے دے اگے پا دتا جائے گا، ذلیل و خوار کر دیتا جائے گا۔ باہر صورت میری ماں دی شان اندر اللہ پاک نے قرآن پاک دیاں 18 آیاتاں نازل کی دیا۔ حضرات جی دو آیاتاں آئیاں نا تے ام رومان حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا دیاں والدہ محترمہ ام رومان سیدہ عائشہ دے کول دوڑیاں آئیاں، آ کے آندیاں نے عائشہ، بخاری پاک دے لفظ نے عائشہ قومی الی، اٹھنا اٹھ کے سب تو پہلے اللہ دے نبی دا شکریہ ادا کر، تیری شان اندر قرآن آیا، اٹھنا نبی پاک اٹھ کے پہلے جا انہاں دا شکریہ ادا کر۔ میری ماں نے جڑا جواب دیتا ہے من کمے طالب علم دا یہی موضوع ہے، ماں نے کیا کہ لا اقوم الی، اٹھاؤ بخاری کی کہہ رہی ہے، لا اقوم الی واللہ لا احمد الا اللہ دی قسم امی میں سب تو پہلے اٹھ کے نبی پاک دا شکریہ ادا نہیں کرنا، میں سب تو پہلے جے تعریف کرنی ہے تے عرش والے رب دی کرنی ہے۔ یا ایھا الانسان ما غرک بربک الکریم الذی خلقک فسواک فعدلک فی
ای صورت ما شاء رکبک. انسان تو اللہ دے معاملے اندر دھوکے دا شکار کیوں ہو گیا ہے؟ تاں تے قرآن کہہ رہے ہیں ما لکم لا ترجون للہ وقارا. اللہ تے وقار دا خیال کیوں نہیں کردا؟ ایتھے پیمانے الٹ گئے نے، پیمانے الٹ گئے نے. خوشی ملتی ہے اندر ملنگاں دی نظر کرم ہے، استاداں دی نظر کرم ہے، سائیاں دی نظر کرم ہے. جی ماشاءاللہ پوت دی شادی ہو گئی ہے، کاروبار مل گیا، جی میں فلاں گدی تے بیعت ہو گیا، او دا فیض جاری ہے. خوشیاں دیاں نسبتاں ملنگاں ول کردا ہے، درویشاں ول کردا ہے، فقیراں ول کردا ہے، چھوٹیاں وڈیاں ول کردا ہے. تے جی اللہ نہ کرے کوئی مر جائے، لت ٹٹ جائے، پوچھئے کی حال ہے؟ آندا اللہ دا حکم. خوشیاں دی نسبت غیراں ول، ازمائشاں دی نسبت اللہ ول. تے تاں ہی قرآن آندا الا سا ما یحکمون. انسان تو بڑے ہی بدتر فیصلے کرنا، بڑے ہی برے فیصلے کرنا ہے. حضرات آئیے اللہ دی توفیق دے نال اس مضمون دے حوالے نال ایک اور واقعہ سنانا چاہنا. واقعہ مختصر جدوں حضرت زکریا دی قلم نکل آئی، حضرت زکریا دا قرآن نکل آیا ہے تے ماں مریم علیہ السلام انہاں دی کفالت اندر آ گئی. جدوں ماں مریم انہاں دی کفالت اندر آئیاں تے بعض مفسرین نے لکھیا بند کمرے دے اندر ماں سانو رکھ کے تے حضرت زکریا ایک لمبے سفر تے چلے گئے. کئی دنوں تو بعد جدو واپس آئے تے دل دے اندر طرح طرح دے خیال آ رہے ہیں. ہو سکتا ہے ماں مریم نال پتہ نہیں کھانے پینے دا کی معاملہ بنیا ہوئے گا. حضرات جدو سیدنا زکریا آئے نے تے دروازہ کھولیا ہے تے ماں مریم دے کول بے موسمے پھل پے نے. تے حضرت زکریا ویکھ کے کی فرماندے نے یا مریم انا لک ھذا. بے موسم پھل ماں کو پے نے. جے تہاڈی توجہ ہے نا تے امام قرطبی تے امام طبری نے بڑی پیاری گل لکھی ہے. امام قرطبی طبری فرماندے نے کہ ماں دی پاک دامنی تے مشہور ہے نا، ماں دی دھر تے مشہور ہے نا، پر جڑے پھل بچ گئے نے اس تو ماں دی ذہانت دا بھی پتہ لگدا ہے، ماں دی لیاقت دا بھی پتہ لگدا ہے. ماں نے سارے پھل نہیں کھادے، کچھ پھل کھا لینے تے کچھ بچا لینے. بولو کچھ کھا لینے تے کچھ کھا لینے تے کچھ کھادے نے. وہ کیوں کھادے نے؟ جڑے بچائے نے وہ کیوں بچائے نے؟ تبری لکھ دے نے جڑے کھادے نے وہ ماں نے جان بچان لئی کھادے نے تے جڑے بچائے نے اپنی عزت لئی بچائے نے تے بطور دلیل بچائے نے. اماندن دسو حال دے باسیو جے ماں مریم سارے بے موسم پھل کھا جاندیاں، حضرت زکریا پوچھدے مریم کی کھادا ہی؟ فرماندیاں بے موسم پھل آئے سن. جے سارے گا لیندیاں تے زکریا یقین نہ کر دے. ماں دی ذہانت تو قربان جاواں، کچھ کھا لینے کچھ بچا لینے. یاد رکھو جنہ دیا نظراں دے پیرا مضبوط ہوئے، جنہ دی اکھ اندر حیا ہوئے، جڑے فیس بک تے نیٹ تے اخبار تے ٹیلی ویژن دے آگے بیٹھ کے غیر محرم عورت نو دیکھ کے اخبار دے آگے اپنا انگوٹھا کر لین یا فیس بک دے آگے اپنا انگوٹھا کر لین، اپنی اکھ دے اندر حیا اور غیرت پیدا کر لین. ٹھیک ہے تو اپنے بیٹے نو دسیا کر 21 بادام، دسیا کر اپنے بیٹے نو 41 بادام، دسیا کر اپنے بیٹے نو کہ سونف دے اندر بیٹے دودھ دے اندر سونف ڈال کے پی لے، تیری سہانت بڑھ جائے گی. لیکن حیل دے باسیوں میں پیدا کرنے والے کبریاء دی قسم دے، جس بندے دی اکھ اندر حیا پیدا ہو جائے، جس نوجوان دی اکھ اندر غیرت پیدا ہو جائے اور جیدی نگاہ اللہ دی رضا دی خاطر جھک جائے. ایک امام صاحب نے لکھیا 40 دن بعد جو گزرتے نے اللہ دی زبان تے علم و حکمت دے چشمے جاری فرماتے ہیں. ذہانتاں بداماں اندر بھی ہون گیا، صاف اندر بھی ہوئے گی. لیکن یاد رکھیا جے سب نالوں زیادہ ذہانت اکھ دی حیا اندر ہے. جے دی اکھ اندر حیا ہے اللہ دی زندگی دی مٹی نو بھی سونا بنا دیندے نے. سیدہ نے کچھ کھا لینے تے مل کے بولو کچھ بچا لینے تے جڑے بچ گئے نے. حضرت زکریا آئے تے قرآن کی کہہ رہے ہیں یا مریم انا لک ھذا. مریم پھل تیرے کول کتھوں آئے نے؟ اے میں نہیں لے آیا، تیرے کول کتھوں آئے نے؟ یا مریم انا لک ھذا. مریم میں نہیں لے آیا، تیرے کول کتھوں آئے نے؟ تو ہی کدی پوچھیا یہ موبائل میں نہیں لے آ کے دیتا، یہ موبائل تیرے کول کتھوں آیا ہے؟
غیرت مند بھرا پوچھتا ہے، غیرت مند سرپرست پوچھتا ہے، غیرت مند باپ پوچھتا ہے بیٹا اے موبائل میں نہیں لے کے دیتا تیرے کو کتوں آیا، گھڑی میں نہیں لے کے دیتی تیرے کو کتوں آئی ہے، ایک قلم میں نہیں لے کے دیتا تیرے کو کتوں آیا بیٹا، بیگ میں نہیں لے کے دیتا تیرے کو کتوں آیا ہے، ایک کپڑے میں نہیں لے کے دیتے تیرے کو کتوں آئے۔ ہیلتے باسیوں ہوں کوئی پلیٹا رہ گیا جی، پچھلے مہینے 14 فروری والے دن ساڈے ملک پاکستان دے اندر انہاں جوان بچیاں اور مسلماناں دیاں جوان بچیاں جس انداز دے نال بے غیرتی دا دن منایا ہے، جس انداز دے نال بے حیائی دا دن منایا ہے، اے دن دیکھن تو بعد ہر بندے نو چکنیا ہونا چاہیے، ہر بندے نو بیدار ہو جانا چاہیے۔ اسی تے بزرگاں دے کولوں یہی گلاں سنیاں نے، ساڈے وڈے پتہ کی بیان کردے رہے نے، بیٹا جے گھر دے اندر بہن جوان ہوئے، گھر دے اندر بیٹی جوان ہوئے، بھرا ستا بھی ہوئے، باپ ستا بھی ہوئے تے انہوں جاگدیا رہنا چاہیے۔ کیوں؟ گھر دے اندر جوان بہن ہے، گھر دے اندر جوان بیٹی ہے۔ لیکن معاف کرے جے میں دو ٹوک الفاظ دے اندر بات کرن دا اللہ دی توفیق نہ آتی ہیں، کئیاں نے اپنے پیراں تے کہاڑیاں آپ ماریاں جی، اپنا بیڑا گرک آپ کیتا ہے۔ دسو کالج دے اندر بچی جاندی ہے، کمواری بچی ہے، چھوٹی عمر ہے بچی دی، کی تو کہ بچی دے ہاتھ اندر 20-20 ہزار دا 30-30 ہزار دا مہنگا موبائل ہوئے، نیٹ والا موبائل ہوئے، سما ہون اور پیکسز ہون، جدوں کمواری معصوم بچی مہنگا نیٹ والا موبائل لے کے کالج وال نکلے گی، سکول وال نکلے گی، بازار وال نکلے گی، اور پھر دور نہیں جدوں عزت دا جنازہ نکلے گا، جدوں غیرت دا جنازہ نکلے گا۔ میں فیصلہ باد دے اندر تانوں کئی ایسے مذہبی کرانے دکھا سکنا جنہاں نے اپنی بچیاں نو آوارہ چھوڑیا، آج انہاں دی عزت خاک اندر مل گئی ہے، آج انہاں دی غیرت دا جنازہ نکل گیا۔ میں تانوں رب دا واسطہ دے کے کہنا، اگر تہاڈے علاقے اندر بچیاں دے مدرسے موجود نے، اپنی بچیاں نو قرآن پڑھا، اپنی بچیاں نو حدیث پڑھا، اپنی بچیاں نو بلوغ المرام پڑھا، اپنی بچی نو بخاری مشکات پڑھا، ورنہ بیٹیاں اندر فرق ہے، جنہ نماز نہیں پڑھائی، پردہ نہیں کرایا، دین نہیں پڑھایا، اج ماں باپ دنیا تو ٹر گئے نے، بچی ننگے منہ بازار اندر پھر دی ہے، موبائل دا گندا مندا استعمال کر دی ہے، کہ جنہ نے غربت دے باوجود، بیماریاں دے باوجود، تنگیاں دے باوجود کدی بچی نو لین جا رہا ہے، کدی چھڈن جا رہا ہے، کدی بہن نو لین جا رہا ہے، کدی چھڈن جا رہا ہے، قرآن پڑھایا ہے، حدیث پڑھائی ہے، بخاری پڑھائی ہے۔ اج ماں باپ دنیا تو ٹر گئے نے، بھرا دنیا تو ٹر گئے نے، اہل باسیوں نالے بچی نماز پڑھ دی ہے، نالے بچی پردہ کر دی ہے، تے نالے بچی آتی ہے ربنا اغفر لی ولوالدیا، اللہ مینوں بھی معاف کر دے تے میرے بڈھے باپ نوں بھی معاف کر دے، نے بڑے دکھ اٹھائے نے میرے لئی، بڑیاں محنتیں کیتیاں نے میرے لئی۔ حضرات ذوالفقار ماں مریم نے کچھ کھا لینے تے کچھ کھا لینے تے کچھ بچا لینے، تے جڑے بچے نے انہاں دے حضرت زکریا دی اج نظر پئی ہے، تے حضرت زکریا فرماندے نے یا مریم انا لک ھذا، مریم میں نہیں لے کے آیا، تیرے کول کتھوں آئے نے، میں نہیں لے کے آیا، تیرے کول کتھوں آئے نے۔ میں تے کہا کرنا کالج دیاں سہیلیاں تے بھی تماد نہیں جے کرنا، کالج دیاں سہیلیاں تے اگر تواڈے گھر دے اندر کوئی ایسی بچی دی سہیلی ہوندی ہے نا جڑی بے پردہ ہے، جڑی فیشن پرست بچی ہے، جس کول مہنگے موبائل نے تواڈے گھر اندر بھی آ جائے، اونوں اپنی بیٹی دے کول بند کمرے اندر نہیں بیٹھنے دینا، درمیان دے اندر والدہ بیٹھے، درمیان دے اندر بڑی ہمشیرہ بیٹھے، اپنی نظراں اور اپنے معاملات اس معاملے دے اندر حساس درجے اندر لے جاؤ، وگرنہ تواڈے ملک دے حالات تباہی بربادی وال چلے گئے۔ اسی کہندے ہیں سما دی پیکج مل گیا، لو جی بڑا آسان پیکج مل گیا، نہ اے تیرے جوان بچیاں نو بغیر بنان دے منصوبے نے، تیری جوان بچیاں دے سرا تو عزت دے دوپٹے چھینن دے منصوبے نے۔ یاد رکھو جنہ پیکجز کیتے نے الا ماشاءاللہ گندے میسج، گندیاں کالاں اور جوانی برباد ہو کے رہ گئی ہے۔ حضرت زکریا علیہ السلام جدوں آئے نے تے بے موسم پھل دیکھے نے تے فرماندے نے یا مریم انا لک ھذا، اے مریم میں نہیں لے آندے، تیرے کول کتھوں آئے نے؟ تے ماں مریم نے اے آکھیا ہے خالو جی کی پہ کر دے، تہاڈا ہی دتا کھائی دا، اسی یہی آنے ہیں تہاڈا ہی دتا کھائی دا، تیرا کھاواں میں تیرے گیت گاواں یا رسول اللہ، اور کملیا رسول اللہ دا نہیں کھائی دا، کلے اللہ دا دتا کھائی دا۔
بخاری پاک اندر پڑھیا نبی علیہ السلام نے گھر دے اندر 2 مہینے چولہے چ اگ نہیں چلدی تے نبی پاک نے روٹی منگی ہے بوٹی منگی ہے دانا منگیا تے اللہ پاک دے کولوں منگیا بارش منگی ہے اللہ پاک کولوں منگی ہے اے کھلے میدان اندر صحابہ نو لے گئے نے آپ نے فرمایا اللہم انت الغنی و نحن الفقراء اللہ تو غنی ہے میں فقیر ہاں تو دستگیر ہے میں فقیر ہاں نبی موسیٰ جی کہہ رہے نے مدین دے کھو دے اللہ میں تیرے دردہ فقیر ہاں خیر حباب گرامی قدر مائی مریم دے گوڑ پوچھے ہے یا مریم انا لکی ھذا نی مریم پھڑ کے تو آئے نے حضرت مائی مریم نے نہیں آکھیا خالو جی تہاڈا ہی جتا کھائی دا ہے اے نہیں کیا تہاڈیاں دعاواں دا نتیجہ ہے اے نہیں کیا تہاڈیاں محنتاں دا نتیجہ ہے اے نہیں کیا تہاڈیاں تربیتاں دا نتیجہ ہے حضرات خیال دے باسیوں میں گل مکدی مکاواں نہ رب دے نام نو نیچے کیتا ہے نہ رب دے نام نو پیچھے کیتا ہے ماں مریم نے کیا کہ قالت هو من عند یہ اللہ پاک نے عطا کیتے نے اللہ پاک والوں آئے نے احباب گرامی قدر بیان یہ نہ کرنا چاہنا نہ شرک کرنا ہے نہ کبر کرنا ہے رب دا نام نہ نیواں کرنا ہے نہ نیچا کرنا ہے آگے بھی کرنا ہے اونچا بھی کرنا ہے اور اللہ دی توحید اور عاجزی انکساری دا اظہار کرنا ہے حضرات نہیں سمجھے تو آئیے آخری چند باتاں کر کے میں دعا کراں میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے دور دے اندر بارش نہیں ہو رہی ایک دفعہ بارش ہوئی ہے نبی علیہ السلام حدیبیہ دی رات فجر دی نماز پڑھائی ہے تے رات نو بارش ہوئی ہے حضرات جدوں بارش ہوئی ہے تے نبی علیہ السلام نے کی فرمایا آپ نے فرمایا مطرنا بفضل اللہ آج ساڑھے دے فضل اللہ دا فضل ہو گیا رب نے بارش کر دیتی ہے حضرات نبی علیہ السلام فجر تو بعد زور تو بعد عصر تو بعد مغرب تو بعد عشاء تو بعد مسجد جڑے امام خطیب صاحب نے انہاں کولوں دعا یاد کر لو بڑی لذت جس دعا دے اندر بڑا نشہ مزہ جس دعا دے اندر ہر نماز تو بعد پڑھو بعد الفجر والظہر والعصر والمغرب والعشاء پنجاں نمازاں تو بعد پڑھو تے ترجمہ سمجھ کے دعا پڑھو اللہ تہاڈی زندگی حلاوت نہ بھر دے گا تکبر اور ہر قسم دے غرور گھمنڈ تو اللہ پاک دونوں پاک کر دے گا آج سیدھا پیکر بنا دے گا تواضع دا پیکر بنا دے گا اللہ پاک تہاڈے خماں دے اندر لذت پیدا کر دے گا جڑی لذت بادشاہ نوں محلہ اندر بھی نصیب نہیں ہوندی ہر نماز تو بعد نبی پاک آندے اللہ میرے کول جو ہے فضل بھی تہاڈا نعمت بھی تہاڈی ہے تے اسی تعریف بھی تہاڈی کرنے ہاں اللہ اے فضل بھی تہاڈا ہے اللہ اسی تعریف بھی تہاڈی کرنے ہیں انعام بھی تہاڈا ہے کرم بھی تہاڈا ہے حضرات وہ جو میرے وقت نبی علیہ السلام کی پڑھ دے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک و لہ الحمد وهو على كل شيء قدیر لا حول ولا قوة الا بالله لا الہ الا اللہ ولا نعبد الا اياه له النعمة وله الفضل وله الثناء الحسن لا الہ الا اللہ مخلصین لہ الدین مخلصین لہ الدین ولو کرہ الکافرون اور میرے پیارے بھائیو دسو انہاں حدیثاں تے ہندوؤں نے عمل کرنا ہے سکھاں نے عمل کرنا ہے کنہاں نے عمل کرنا ہے جے ہر نماز تو بعد پڑھدے ہو تو میں سلام کرنا نہیں پڑھدے ہو تو میں التجا کرنا گزارش کرنا اول فرصت دے اندر دعا یاد کرو نبی علیہ السلام نے ساری زندگی پنجا نمازاں تو بعد کدی یہ دعا نہیں چھڈی اے دی اندر لذت ہے اور کئی آندے نے قاری صاحب کاروباری بندشاں نے رشتیاں دیا بندشاں نے فلانیاں بندشاں نے اللہ دی توفیق نال آخر دے عمل بیان کر دیا جے دے اندر شرک دی جڑ بھی وڈ دیتی گئی ہے جے دے اندر کبر دی جڑ بھی وڈ دیتی گئی ہے سوگت رسا دے سرے دے گنڈ پڑھائی پلے بن لو اوکھے سوکھے ہو گئے صبح دے ٹائم 3-4 تسبیحاں شام دے ٹائم 3-4 تسبیحاں تے جے رب دوے نا توفیق سائیکل چلاندے موٹر سائیکل چلاندے سفر اندر حضرت اندر دکان تے بیٹھے لیٹے کثرت دے نالے وظیفہ پڑھنا ہے اے 4 دن وظیفہ پڑھ اللہ بندشاں ختم کر دے گا تے برکتاں دے سارے دروازے ہی کھول دے گا سینہ سڑدا جدوں تو مشرک تویز فروش مولویاں دے در تے جانا
نجومیاں کو جانا در در تے جا کے ایمان بھی برباد کرنا ہے، مال بھی برباد کرنا ہے۔ دس رب نے تینوں کیڑا خزانہ عطا نہیں کیتا؟ تیرے کول فاتحہ والا خزانہ ہے، آیت الکرسی والا خزانہ ہے، خواتیم و سورۃ البقرہ والا خزانہ ہے، آخری دنوں کل دی شکل اندر خزانہ ہے، درود پاک دا تیرے کول خزانہ ہے۔ جدوں انہاں خزانیاں دی بے قدری کر کے تغیث فروش مشرک مولانا دی دہلیز تے جا کے گھٹنے ٹیکنا ہے، اودوں تیرے تے زمین بھی لعنت پاندی ہے، تیرے تے آسمان بھی لعنت پاندا ہے۔ آئیے لمبیاں چوڑیاں پڑھائیاں نہیں، دنیا تے کوئی بیماری ایسی نہیں، دنیا تے کوئی دکھ ایسا نہیں، دنیا تے کوئی ازمیش ایسی نہیں جے بندہ بلا ناگا یقین دے نال، رسوخ دے نال، عزم بالجزم دے نال صبح شام 3 واری 4 واری یہ تسبیحاں پڑھ چھڈے، رات نو بھی پڑھ چھڈے تے اللہ بیڑے پار کردا ہے۔ او دعا اندر اصل گل کی ہے؟ اے دے اندر شرک دا رد وی ہے تے کبر دا رد وی ہے۔ او وظیفے دا نام کی ہے؟ لا حول ولا قوت الا باللہ۔ کثرت نہ پڑھیا کر، محبت نہ پڑھیا کر، اے میرے موضوع والے دی بڑی مناسبت ہے۔ بلکہ میں کدی اس بات اندر پڑھیا ہے، آپ نے فرمایا لا حول ولا قوت الا باللہ باب من ابواب الجنہ۔ آپ نے فرمایا سیابا اللہ دی جنت دے 8 بوئے نے، 8 دروازے نے، تے لا حول ولا قوت الا باللہ نال اللہ نو اتنا پیار ہے، اللہ نے ایک بوئے دا نام ہی رکھ دیتا ہے باب لا حول ولا قوت الا باللہ۔ اللہ پاک اس دروازے تھاڑی سانو جنت نصیب فرمائے۔ اچھی نہ کہہ دو کہ سچی اچھی نہ ٹوٹ چلی۔ اللہ سانو اس دروازے تھاڑی جنت نصیب فرمائے۔ اللہ دے جنت دے بوئے دا نام باب لا حول ولا قوت الا باللہ۔ ایک روایت اندر میرے پیغمبر نے فرمایا لا حول ولا قوت الا باللہ کنز من کنوز العرش۔ آپ نے فرمایا میرے صحابہ اللہ دے عرش دے تھلے جڑے خزانے نے انہاں خزانے چ ایک خزانہ ہے۔ ایک روایت اندر آپ نے فرمایا کنز من کنوز الجنہ، اے جنت دے خزانے چ ایک خزانہ ہے۔ تو انا میں مقروض ہاں، تو انا میں 8000 کمانا، 10000 کمانا، میرے کول کچھ نہیں۔ لا حول ولا قوت الا پڑھیا کر، جس کول جنت دا خزانہ ہے او دی عزت دا مقابلہ کرون دے خزانے بھی نہیں کر سکتے۔ تینوں رب نے جنت دا خزانہ دیتا ہے۔ حضرات یہ اندر ہے کہ یہ نہیں سمجھے آئیے ایک اور میں مثال دینا۔ موذن اندر اللہ اکبر تسی آندے ہو، اللہ اکبر موذن اندر اشہد ان لا الہ الا اللہ، تسی آندے ہو اشہد ان لا الہ الا اللہ، موذن اندر اشہد ان محمد رسول اللہ، تسی آندے ہو اشہد ان محمد رسول اللہ۔ تے جدوں موذن اندر حی علی الصلاۃ حی علی الصلاۃ حی علی الفلاح حی علی الفلاح، تے جواب اندر کی کہیدا ہے؟ میری مسجد گونج جائے جڑے نہیں کہندے جو بھی پڑھ لو کی کہیدا ہے؟ ایتھے چین کیوں بدلی ہے، کانٹا کیوں بدلے ہے؟ اوتھے اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ اشہد ان محمد رسول اللہ۔ جدوں نے آکھیا حی علی الصلاۃ حی علی الصلاۃ حی علی الفلاح حی علی الفلاح، اوے تو کیوں آکھیا لا حول ولا قوت الا باللہ؟ اے زمانہ کی ہے، اے کہہ کے تو شرک بھی جڑ تو وڑ دیتا ہے، ایک کہہ کے تو کبر بھی جڑ تو بڑھ دیتا ہے۔ یاد رکھو حیل دے پاسیو جدو لا حول ولا قوت الا باللہ سمجھ نہیں آئی، اور جنت درکنار انہوں جنت دی خوشبو بھی نہیں جے لبڑی، انہوں رحمت درکنار انہوں رحمت دا سایہ بھی نصیب نہیں جی ہونا۔ پورا دین اس جملے دے اندر ہے، پوری توحید اس جملے دے اندر ہے، پورا اسلام اس جملے دے اندر ہے، اہل حدیث دی دعوت اس جملے دے اندر ہے۔ اہل حدیثوں تو اہل حدیثوں مبارک ہوئے، تواڈے علماء کرام حجرے اندر بیٹھ کے وظیفے نہیں کرتے، تواڈے علماء کرام بعد قبریاں اندر بیٹھ کے دعاواں نہیں کرتے، تواڈے سامنے رب دا قرآن بیان کرتے نے، مدینے والے دا فرمان بیان کرتے نے۔ مؤذن نے کہا حی علی الصلاۃ حی علی الصلاۃ حی علی الفلاح حی علی الفلاح، تو آکھیا لا حول ولا قوت الا باللہ۔ شرک دی جڑ وڈی گئی، کبر دی جڑ وڈی گئی، مانا کی ہے؟ انہیں آکھیا کامیابی والا
والا جا، کامیابی والا جا، نماز والا جا، نماز والا جا۔ تے تسی اگوں آکھیا لا حول نہیں میرے کول ہلیا جانا دکان تو، لا حول نہیں میرے کول ہلیا جانا صبح دے ٹائم نرم گرم بستر تو، لا حول نہیں میرے کول ہلیا جانا بازار چو، ولا قوت تے نہ ہی پہلی صف اندر آ کے میرے کو سجدہ کیتا جانا ہے الا باللہ۔ اے توفیق ملنی ہے تے اللہ والوں ملنی ہے، اے اللہ دی رحمت نال ملنی ہے، اللہ دے فضل نال ملنی ہے۔ سبحان اللہ میرے پیارے بھائیو، اے جے لا حول اے لا قوت الا باللہ ساڈا مطلب پتہ کی ہے؟ اللہ میں کچھ بھی نہیں، سب کچھ تو ہی تو، میرے اللہ میری کوئی حیثیت نہیں، میرے اللہ میری کوئی اوقات نہیں، یا الہ العالمین میں تیرے دردہ منگتا، تیرے دردہ سوالی۔ حضرات ذی وقار اللہ دی توفیق دے نال جو کچھ بیان کیتا ہے او دا خلاصہ ہے وے رب دے نام نو نیویاں نہیں کریدا تے رب دے نام نو نیچیاں بھی نہیں کریدا، رب دے نام نو اونچا کرو، رب دے نام نو آگے کرو، ہر ایک دی تعریف کرو لیکن بات جو کرو پہلے رب دے نام نو اونچا کرو۔ حضرت عمر دے بارے صحیح سند نال غالباً مستدرک الحاکم چ میں روایت پڑھی ہے، حضرت عمر رضی اللہ تعالیٰ نے ایک علاقہ فتح کیتا تے حضرت ابو عبیدہ بن جراح بھی انہاں دے نال سن۔ حضرت ابو عبیدہ گزرتے ہیں پہ تے حضرت عمر نے نا دریا کراس کیتا، سکا سی دریا، ہاتھ دے اندر اپنا جوتا پکڑیا۔ ابو عبیدہ کہنے لگے ان القوم استشرفوک یا عمر، اے عمر علاقے والے تینوں عزت دیتی ہے، تسی ہاتھ دے اندر جوتی پھڑ کے آپ پہ چل دے ہو، کسی ملازم نو پکڑا دیو، کسی چھوٹے بڑے نو پکڑا دیو، تہاڈی عزت مقام اندر کمی آئے گی۔ علاقے والے تہانوں عزت دیتی ہے، تسی ہاتھ دے اندر جوتا پکڑ کے آپ چل رہے ہو۔ حضرات سیدنا عمر نے آکھیا ابو عبیدہ اگر تیری جگہ تے گل کوئی اور کردا عمر ترے مار مار کے اکل ٹکانے کر دینا، اگر عمر کوڑے لگا کے طبیعت صاف کر دینا، مینوں انہاں نے عزت نہیں دیتی۔ اعزنا اللہ بالاسلام، آج عمر نو عزت ملی ہے تے توحید دی وجہ تو ملی ہے، اللہ دی رحمت دی وجہ تو ملی ہے، دین اسلام دی وجہ تو ملی ہے، رتبے ملے نے تے اللہ دی وجہ تو ملے نے، کسے دی وجہ تو کچھ نہیں۔ جی ہوندا نبی پاک دا پتر فوت ہو گیا نا تے صحابہ نے آکھیا لو جی نبی پاک دا پتر ابراہیم ٹر گیا تے سورج گرہن لگ گیا، آپ نے صحابہ نے اکٹھے کیتا، آپ نے فرمایا ان الشمس والقمر آیتان من آیات اللہ لا ينکشفان لموت احد ولا لحیاتہ۔ صحابہ اللہ دے حکم دے نال گرہن لگا ہے۔ حضرات ذی وقار جے تہاڈا پتر نماز پڑھدا ہے، تہاڈی بیٹی پردہ کردی ہے، اے کہنا اللہ پاک دا شکر ہے، اللہ پاک دا فضل ہے۔ سنن ابی داؤد اندر حدیث موجود ہے، میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی بیٹی فاطمہ دے گھر گئے، گل بڑی سنن والی ایمان تازہ کراں۔ حضرت فاطمہ دے گلے دے اندر سونے دی چین پیغمبر نے اتاری ہے، اپنی تلی تے رکھی تے رکھ کے آپ نے فرمایا فاطمہ کیا تو پسند کرنی ہے کہ لوگ گلاں کہن کہ نبی دی دھی نے اپنے گلے دے اندر اگ دی چین پائی ہے؟ آپ فاطمہ فرماتی ہیں نہیں میرے بابا میں نہیں پسند کردی، غیرت والیاں بچیاں پاک دی اگوں اکھ نہیں جے چکدیاں، اے تے بیڑا غرق کر دیتا ہے نا فیشن نے، چاکے کھول دیتے ہیں فیشن بے دینی بغیرتی بے حیائی نے۔ تے نبی علیہ السلام چلے گئے تے حضرت فاطمہ نے کی کیتا ہے کہ ابو ٹر گئے نے پھر میں گلے چ چین پالا نہیں، او فروخت کیتا ہے، فروخت کر کے پھر او غلام خریدیا، فآتقت ہو او غلام اللہ دے رستے اللہ دے نبی پاک تہاڈی فاطمہ نے ماشاءاللہ اللہ دی توفیق نہ کمال کر دیتا ہے، چین بیچ دیتی ہے، غلام خرید کے تے اللہ دے رستے اندر آزاد کر دیتا ہے۔ نبی علیہ السلام نے کوئی کمنڈ والا بول نہیں بولیا دھی جو میری ہوئی جے میں اسی آنے پت کے دا برادری کیڑی ہے، شگرت کے دا، اور تیرے شگرت نو اگر اللہ نے مقام دیتا ہے نہ بڑے بول بولیا کر، میریاں محنتاں دا نتیجہ اے کیا کر، اللہ پاک نے میرے اس پتر تے اپنی رحمتاں کر دتیاں نے۔ نبی علیہ السلام نے نہیں کیا تھی کے دیے، اے نہیں کیا خون کیڑا ہے، اے نہیں کیا نسل کیڑی ہے، نہ نبی علیہ السلام نے کبر والا کوئی بول نہیں بولیا، اٹھائیے سننے ابھی داؤد نبی علیہ السلام نے کی فرمایا، آپ نے فرمایا الحمدللہ الذی الحمدللہ الذی نجا فاطمہ من النار
شکر ہے میری تی فاطمہ نو جہنم دی اگ دے کولوں آزاد کر دیتا ہے، بچا لیا ہے، تی پردہ کر دیے نہیں اترانا۔ اسی طرح میرے پیارے بھائیو آخری گل سنا کے میں اجازت چاہنا، گل چو گل نکل آتی ہے بات لمبی ہو جاتی ہے، آخری بات میں سنانی چاہنا۔ اج عزت ملی ہے، مقام ملیا، مرتبہ ملیا ہے، گل کر لگا اپنی اوقات چیتے رکھیا کر، گل کر لگا اپنا ماضی یاد رکھیا کر۔ حضرت ابو ہریرہ صحیح ابن حبان دے اندر دیگر حدیث دے اندر صحیح سند نال واقعہ موجود ہے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے بچیاں نو حدیث پڑھا رہے نے، خیال دے باسیو حدیث پڑھاندیاں ابو ہریرہ رو پے، اکھاں آنسواں دے نال تر ہو گئیاں، اکھاں دے اندر آنسواں دے سیلاب آ گئے۔ شاگرد آندے نے استاد جی کیوں اج رو پے ہو، وجہ کی ہے، سبب کی ہے؟ حضرت ابو ہریرہ فرماتے ہیں بیٹی ہو اج ابو ہریرہ نو اپنی اوقات یاد آ گئی ہے، ابو ہریرہ نو اپنا ماضی یاد آ گیا، ابو ہریرہ نو اپنا بچپنا یاد آ گیا ہے۔ وہ بھی تے کڑیاں ہو رہی سن کہ میں عورت دا غلام سا تے جڑے لقمے او دے دسترخوان تو بچ دے، میں ابو ہریرہ او لقمے کھا کھا کے گزارے کردا، وہ لقمے کھا کھا کے میں گزارے کردا۔ اج انیاں عزتاں، انیاں شاناں، انیاں شوکتاں، الحمدللہ الذی جعل الدین قواما وجعل ابا ہریرہ اماما، الحمدللہ الذی جعل الدین قواما۔ شکر ہے اس اللہ دا جن نے ابو ہریرہ نو اپنا دین دیتا ہے اور ابو ہریرہ نو اپنے نبی دی حدیث پاک دا امام بنا دیتا ہے۔ احباب گرامی قدر، اگر اللہ توفیق دے، عقیدہ سونا دے، علم سونا دے، آواز سونی دے، معاشرے دا رتبہ دے، اللہ کم لے رہا ہوئے، جنہ اپنے آپ نو دیکھتے جاؤ گے اللہ پاک تانوں اوناں اونچا کرتا جائے گا، تے جنہیں آپ اونچے بنتے جاؤ گے انہیں ڈگتے جاؤ گے۔ کلے بہ کے یہی گل کہنی ہے اللہ سونا میں تے گناہ ہی کیتے نے، نیکی کیتی کوئی، میرے کے بولو نیکی